جتنا دین نو پچھوں ہے دلوں برباد تھی اللہ تعالیٰ نمازہ پڑھو قرآن شریف کی تلاوت زیارت کرو اما بیٹی عزت خدمت کرو کہیں دا حق نہ کھاوی جتا خدا کہنا بخشے دیا دھی دا حق کھا گے بیسے چٹی ڈاڑیے رولدہ ودے عدالتے میں کہ کیویں آگے دے زمین پترے دے نہ کرمے نا بلا کال کو جوات رہے صحیح نہ تھے میں کہ چاچا جہنمی کتا بڑھنا ودے او بیا دیرا دھی دا حق کھاوے جہنمی کتا ہے دیرا دھی دا حق کھاوے سوار دی بوٹی کھندے تیرا دھی دا حق کھاوے پیسے تیری بخشش کہنی وہ مارکا قرآن آدھے استاد قاری محمد یونس صاحب بیٹھے مولانا صاحب بیٹھے پوچھو قرآن ہے اللہ ہر شے سمجھے پتر دا حق ہے دھی دا حق ہے ہر شے اللہ دا صحیح تیرا دھی کو حق نہیں دے دا قرآن دا منکر ہو بے صحیح پتر دا حق پتر کو دے دھی دا حق دھی کو دے نیانا نمایا ہو دینا دھی دھیو دیے پتر کو سمجھاؤ کچی پندے دھی جو دی اتڑ کا جو روت پاسا کر گھڑ دیے ناشتہ دھی جا دے وے روٹی دھی پکا دے وے چٹے کپڑے پاک ونجے تیری جتی کو مٹی لگی گھڑی ہوئے دھی جھا جھیتی پوچھر سیتے پاتی گھڑی ہو دیا سیتے پوچھر لہا تیری جتی دی مٹی صاف کرے دی ابے دی جتی ہے مٹی تو پاک ہوئے تے کو دھیتے پوتا دا فرق دسا پاک پیار وفادار تھی اوسیا کوڑے ہی کو خونے وزن تکار ہے گونوی تے بیاوی اوسیا انو دھی کو سادا انو پوتر کو سادا کدہوں نا اوسی کدہوں دھی اوسیا ساڑھ دوئے آمیر سڑ گنزنا پر پہلے ساڑھتے دھی اوسی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ تے کو دو تھیری دیتنا سونی پرورش کیتے تعلیم دیتے ان دی جنت ذمہ وار میں محمد آپا بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ نبی سونے کو ملان دعاوینا سائی اٹھی کرتے ہانا مچھے سے پروسا دے دیان بھر میں دیان میرے جگر کا گوشہ میری فاطمہ آگئی ہے نبی سید شریعت آدھے دھی پھر جوان تھی اٹھاؤ برہاؤ نا شاہجہاں کار لیو اور دا چٹے سیر تھی کہ دے بیٹھانا دے مطا زمین دا ٹوٹا بٹکا کہنوے وہ مارکا نبی سیدہ فرمانے اولاد جوان تھی پتر جوانے دھی جوانے اولاد جوان تھی میں شادیاں کرو نکاح کر لیو سیدہ فرمانے جیڑا والدین شادیاں نہیں کرے دا جیڑا گناہ اولاد کرے جو ماں پیو دے کھاتے گنی سی نبی سیدہ فرمانے صلی اللہ علیہ وسلم جناب بی بی فاطمہ تزارہ جوان تھئیے نبی پاک سی مسجد دائر فرمائنے علی کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاطمہ دا نکاح تیرے نال پڑھ دوں تے کو قبول ہے جیا سی میں کو قبول واجہ علی حق مہر دا انتظام کرو یا رسول اللہ مدہ غریبا میرے پلے تک شجائنیا نبی سے فرمایا لی تلوار ویچو زرہ ویچو ونجو حق مہر کا انتظام کرو میں محمد بالغ تھی درد نے بلہا سکتا امیاں ہون بیٹھے نا حدیث پاک کے اندے نکاح نصف الایمان نکاح آدھ ایمان ہے
حدیث پاک کے اندر الزنا ہو یخرج البنا زنا ہے جڑا بنا رول دینے صحیح فرمائے نکاح کرو زنا نہ کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم کا فرمان مبارک ہے جنجل شادی تھی میں اللہ رزق برکت پا دینے او لوگوں نبی دی شریعت ترسوں اللہ عزت دے سی نبی دی شریعت ترسوں اللہ رزق برکت پہ دیا سونے دی تابعداری کرے دوں عرص خدا راضی فرش آیا رب راضی ہوگی ہون دا اللہ معافی دیوے ہر پد گناہ ہے عورت گھر بیٹھئے کلے تھی دے پن شکوے تھی دے پن نا شکری تھی دی پئیے ہے نہ درو شریف نصیب نہ نماز نصیب او پہلے والے مٹھڑیا اللہ جانے ایک بانیا بی بی فاطمہ تزارہ رضی اللہ تعالیٰ نسوڑ حسین کو چھوڑی رکھائی بیٹھئے قرآن جلو رہے دی بیٹھئے چکی چلے دی بیٹھئے ہون دا موبائل دا بھنڈاڑا پہ بھالا دیتی ملک موبائل اللہ کی قضا میں لوگوں انگریز پد پد نے مسلمانوں کو ختم کرانا واسطے پوری کوشش کی دی پہ مسلمانوں کو اپنے پیرے تو تھوڑ تھوڑا ادھر دا بگڑ دا ہٹ داوے میں او نماز عزت ہی بیا جن پہ ویسے رول ویسے چوکھا پڑھ دو نمازہ چلو مسیح پانچ چار بڑھڑے ہوئے جب گھر نہ باہر نہ ہوئے چھوڑے آکھر دن بعد شاہ جڑی وستی ہوگی او مارکا محبت یک وجہ دین نال جنازہ ہوئے آئین ٹائم جمعہ ہوئے خطبے میں مسیح تے 2 منٹ مولی سے زیر لالا نے امام سے ہل دھاڑ دھاڑ پائیں اکیلے پھاسی لگتا پیا ہوئی تھے اللہ دین نال محبت دے حال مسلمان ہدایت او لوگوں نماز حضرت حسین کے فخر کرے دی کھڑی ہے نماز شان سونے حسین تو پوچھو نماز حضرت حسین تے فخر کرے دی کھڑی ہے داوی دیئے سارا نبی دا خاندان شہید تھی گیا کربلا دی زمین سیدے دے خون نہ رنگین تھے حضرت امام حسین شمر گوادن شمرا تائیں امام یزید کنو گھنڑے مائنا رب کریم کنو گھنڑے شمرا تیرا میرا مقابلہ ہے پہلے میں کو میرے اللہ دی نماز پڑھانے شالا دے اکبر اللہ شالا دیا اور محمد بوٹیا دھیان پہ نیا حضرت قاسم چودی دے چاندر دے ٹکڑا اللہ شالا دیا بتھڑے والا لیزگر سوڑے اللہ شالا دیا زمین خون نار رنگین حضرت حسین کو سجدے دی فکرے سید کو نماز دی فکرے حضرت حسین نے شمران کو نماز پڑھا نے پیچھے تیرا میرا مقابلہ ہے حضرت حسین سجدے وچ گئے نہ شمر پلی تیر چھوڑ دیتے حضرت حسین سجدے وچ شہید تھی گئی شاتی رانی جاگیر دے وچا بیٹا شفق نماز گڑے دا حضرت حسین سجدے میں شہید تھی نا شمر پلیت چھڑی جاگے حضرت حسین نے گچی تے ماران کھاڑتے ایک آدمی اٹھی کڑے وہاں کے شمر اللہ لپوی خدا دل بد نصیبہ حیات بھی اللہ کیری رات چھڑی کھڑا مرے نہیں اتنا تا سوڑا محمد بوسے سے لہاوی حیات کروے شمرہ شمر کمینہ بیمان حضرت حسین سے زنگی چی کاوگی دے سیایا سارا دے دھڑا دے
کیڑا روکے جڑا سجدے تے نہیں آیا کیڑا مصیبت جڑا نبی دے خاندان تے نہیں آیا سجدے دے لاشے پہ نہیں نبی دا سارا خاندان کٹھا پئی تے میں کو چوکھی محبت دین نال ازاد چھڑی نماز کسے پڑھے حضرت حسین رضی اللہ عنہ سے شہید کے نصیب پلید حضرت حسین دے سر مبارک نیزے دی نوک دے ٹانگ دمشق دے بغارے پھرے دعوت دے حضرت حسین رضی اللہ عنہ سے سونی داڑھی والا سونے چہرے والا جے کو ماں فاطمہ جھولیت قرآن دے لوریاں دیتے جے کو نانا محمد قرآن سکھایا ہوئے ابھی آنکھ جا سننے بیٹھو اللہ ہدایت حضرت امام حسین سیدہ سر مبارک گیا شمنے دی نوک تے ٹانگ تے چئی وندیا سارے دے سارے جن لے اہل بیت شہید چکنی نبی دا خاندان آئیا سونے دا خاندان کٹھا پائیا شہید چکنی بی بی زینب میں پچھو تے جو ڈٹے لاشا لاشا خون خونے بی بی زینب اسمان کو منہ کا روتے آنے نانے محمد ربا راضی تھی بوئی حضرت زین العابدین رو دے بیٹھے آنا کہا کہ زین العابدین کیوں رو دو زین العابدین فرمے دینا یوسف علیہ السلام کا جنہے پیو یعقوب علیہ السلام اپنے پتر یوسف سے غم میں رو دے اکھی دے بیٹھے آنا میرا سارا خاندان کٹھا پہ تے میں گوا دو جو کیوں رو دیا سارے دے سارے جنہے شہید تھی گئنا بیبیاں بھی بچے نہ کچھ بال معصومانوں بھی بچے نہ کچھ بیمارانوں بھی بچے نہ سارے کو قید کر دے یزید کے دربار کو گھیرے دے پہنا جنہے بیبیاں قید جاوے دے نیا آلے بیت آلے نبی دا خاندان قید جاوے دے جنہے شہدے دا قیدی گاورا تمیج بازار جو گزران پہ ایک اور اچھا کر مخلوق کٹھی تھی گئی ہے راش پائے گے راش دی وجہ جنو شہدے نہ قیدی گاورا رک گئے کاوالے رکے ایک عورت آت بی بی زینب کو چادرہ دیوان پائے گئی ہے بی بی چادرہ جنوہ سہدے کو پانی دیوان پائے گئی ہے بی بی زینب پوتے بی بی تو کون نہیں جری قیدے دی خدمت کرے دی بدیا وہ عورت آتی ہے میں مدینہ پاک حضرت فاطمہ نظارت گھر راندے آمیا جدا میں آور پہ ہمیں بی بی فاطمہ میں کو آگ چھوڑے آتی کوئی قیدی مل پومنی کوئی پردیسی مل پومنی کوئی مسافر مل پومنی انہیں دی خدمت کرنیا میں تا فاطمہ دی گال کو پانی دے دی وندیا والو عورت بی بی زینب کو پوچھ دیئے تو دا کچھو دے قیدی ہوا بی بی زینب آدھے مدینہ پاک دے قیدی آئے عورت آدھے مدینہ دے لوگ ہوا جدہ مدینہ وچو فاطمہ نظارہ دے گھروں میں آوان پیامی فاطمہ نظارہ دی چھوٹی تھی زینب آیا پتر حسن حسین چھوٹے اللہ تجھا مدینہ دے لوگ ہوا فاطمہ دے بالے لگے پتا ہوئے تا انہیں دی خیر خبر دمیں کو گئی دیو وہ بے دردوں جے جے بلے عورت پوچھے بی بی زینب کا نو تجھا کچھو دے کہہ دیا ہوا بی بی زینب آگے مدینہ پاک دے عورت دے مدینہ پاک حضرت فاطمہ نظارہ دا گھرلا جڑا میں آور بیامی انہی چھوٹی دی زینب چھوٹے پتر حسن زینانا فاطمہ دے بالے نگے پتا ہوئے تا خیر خبر میں کو سنا ہو جا بی بی زینب دیئے جری فاطمہ دی زینب گھری پچھتی ہو پایا
جڑے حسین دا کھڑے پوچھتے حسین دا سر و سانگ تے کھڑے دہیکتے آگ کے شوروں پہ جو سویا وہ حسین جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین جدی امری بطولی نانا رسولی وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ اللہ سے آنے جرے میرے نہ تے کوئی جگنونے کو مردہ نہ آکھو زندائنا شہید چندیوں دے شہید بیدیوں دے شہید خون قدرہ زمین دے نی ڈھانگا اللہ گناہ پہلے معاف کر دیں دے آئے ایوے ہے گئے نا آدھا اساں کیا کیتے اساں جو مرنے اساں کیا کیتے لوگ یہ ادھر سوچوں جو جرا کام آئے ہاتھ کریں دے پیوں یا بھلے بنگلہ ہوئے مربع ہوئے نا دکانہ ہوئے نا اللہ دا بندہ بنگلہ ہوئے نیند ناوے بھال ایسے دے بنگلے کواں دولت ہوئے تے عزت ٹکے دی نہ ہوئے کہلے گئے جی دولت مربع ہوئے تے شکون نہ ہوئے کیا فائدہ وڈے وڈے مربع آلے کو ڈٹھے سے موئے جو ہیں کفا نصیب نہیں تھیا خودی لاٹھی کنو ڈرو اللہ کے قسم رات کو چنگے بلے ستن سویرے جوٹن اکھی کنو اندھے آنیا لوگوں اللہ کنو ڈر ونجو رحمت قنات تابداری کرو دنیا کی شاہی چاندنی دہائیا آگر وڈائی چاندنی دہائیا چلا وجنے چھوڑ وجنے ہر چاہی چاہی گر پئی رہا ہی ہے آئیں بھی میں کہیں نا زیدے نہ بڑا جان بڑے آخر مر وجنے کھٹڑے تو پٹڑے تے چاہ ستے دن پانی بہنے پہ نیا کھار بچی پئی آئیا کفری دلیر پوا سچے دے اینیاں دے ملے گیا دے لاش پئیے اینیاں دے خانیاں دے میت پئیے علوے میں دون اللہ نہیں سکتا اللہ فرمے وقتے سیسا سود کھتا ہمیں سنہ کرے لاوے غریب اسلام برباد کرے نہ آوے ناجائز قبضے کرے نہ آوے بنے بھنے نہ آوے پھیری دے حق کرنا آوے میں خدا نال بغاوت اترایا چیرے بندے دے ماں کتھائن رقبے بٹھائے نہیں اللہ سے فرمائے اللہ پیسے سے زور زمین دے تین لمبندی آوے بندے کو بندہ نہ سمجھتا آوے آج چورا رہی مکی اٹھا دکھا بدبخت مال پرائے کھاتے کر ہوئے عیش حلول دکھا گھر پاپی بغریباں دے اج ونجتے بھاوے مول دکھا ایک لیر دے پانگج بند پیچھا واسل لجدیتا کڈو کھول دکھا ان پیر پہاڑ شوق دے اج سکری انگل تو چولنے کا لوگوں دنیا ختم تھی وجنے ہر شاید مک پونے اللہ باقی رہنے میں رب تے ہوں رسول کو راضی کر وجنے اللہ اللہ نے توفیق دے